ایمان بالآخرہ سلام امر مهم اغسر ایمان بالآخرہ ٹھیک در نور ہر ایمان چرے بقبل زیبان مهمی خدا دو چرے بیا اصول ایمان کے استعمال دل ایمان باللہ و ایمان بالآخرہ ایتون کے اکثر دادوا ذکر کی امنا باللہ والیوم الآخر پدی کی بیایو مسئلہ توحید سرا یہ من وجہ اشتراک من وجہ افتراق ہر رسول لک سنگا چی ایمان بالتوحید تا دعوت ورکڑے ایمان بالآخرت تیم دعوت ورکڑے دلیل بدارے چی مشرکان پوخت نزول قرآن کی ابھی داویلی کرنے اللہ فرمائے بل قالوا مثل ما قال الاولون اذا متنا وكنا ترابا وعظاما مخکنو خلقم دو قیامت تکذیب کا ولی کو زکچ رسولان اللہ مسئلہ کرے اور سنیم گئی لیکن وہ فرق اس طرح فرق دار توحید مبارک بڑے خلق بھی ما سمعنا بهذا فی الملت الاخرہ یہ ردا مسئلے منگا پا متاخرین علماء کی ندی اوری دی متاخرین علماء کو مسلک دا متقدمین پریخ ہوگا منگا توحید ندی اوری دلے دی یہود و نصارا اور ہر چی ایمان بالآخرہ دے پائے کی دیدہ ندی ویلی چیزا رسولان دا مسئلہ نہ بیان کرے دا خو لیکن دروغ دا لقد وعدنا نحن هذا واباؤنا هذا من قبل ان هذا الا اساطير الاولين وادی کرشی من سر دباس زم مشران سرا خدا سی کسی دلتے مسئلہ من لکھ لیکن ویدہ دروغ دی اور توی نا من سرار توحید مسئلہ اور ادرن قرآن کریم دا اصل مهم فرد دا انکار دا منکرینو کے مختلف تعبیرات ذکر کریں شپک تعبیرات اول قرآن کریم کے دیر آیتون لی صدای حاصل دارے دا مومنان و عقیدہ ایمان بالآخرت شترے اور دا دین دا ضروریات و دا مسئلہ دا اور دا منشدہ دا خیستہ و صفات دا پارا اب مدار دے دا نجات دا پارا سوک آخرت مانی خیستہ صفات بھی بکی اللہ بے بچ گئی دویم تعبیر دے آیاتون علی بری مسئلوان ہے کہ آخرت نے چاہ انکار کرے دا منشاء و بنیاد دا پار دا عیبونو اور سبب دے دا تبایہ دا مصیبتونو دریم سر طریقی دا انکار المنکرین اور داغی شبہات سلام طریقی دے اثبات الاخرہ و دفع شبہات پینزم نم کے خود داخلت پر دیر نمونہ و صفات اشپگم احوال دے یوم القیامہ و داغے حیبتونہ بتفصیل ہر یو تعبیر چیز آیت پارا مختلف آیتونہ جی اور تعبیر پارا جدا آیتونہ چاہ آیتون دا معلوم شوا سلیل شایتونم ذکر کری ایمان بالآخرہ سرا تقوی حاصلی خوشی حاصلی احسان دا قرآن مواعظ تا سڑے متوجہ کی دا دنیا و دا آخرت منافع پہ حاصلی اگر دویم تعبیر چاہتا ہوئی انکار دا آخرت سبب دا پار دا عیبون و دا عذابون دا غیر پار آیتونم ذکر کری یو دیرش پائے کہ ذکر دی چھے انکار دا آخرت نا دا انکار دے ضروریات دا دین نا اور پتیسرا و صاف قبیحہ پا خلقوں کے پیدا کی درم تعبیر چاہے تو طرق و انکار منکرین و من الاخرہ اور ددی شبہات ورزگی و شبہ پر طریقہ استدلال سر نشتہ ہے خالص انکار ہے ہما نحن بمبعوثین
بس قیامت دوبارہ نشتا. قسم ام پا گکڑے اقسم باللہ جہد ایمانم قسم پا اللہ چی دوبارہ جون نشتا. کلب ایدہ جون کل پا گدائے چی کل منگا اڈو کی شو زری شو بیا بمگا سرنگی جون دے کئی نگردی کی ددید انکار دا پارس دلیل نشتا, صرف انکار بانی چلی. شاہ ولی اللہ فوز الکبیر کی لکلی چیدہ سو جو اسے خلق دا باس بعد الموت نا اکثر انکار کا دادے کے مخکنو انبیاء کو بیان کرو حشر نشر کو پا تفصیل سر نو ورپسی یہود و نصارا علی آغی دا مسئلے ختم کرے. نو مشرکان امیان پا شک کی پادش و نائی زکدہ نمان اللہ. نو سلونم تعبیر دنے مخالف دے سنگت طریقی دی چھپائے کہ اللہ باس بعد الموت ثابت کرے ادھا منکران و دا شبات جوابوں نے کری ددید پارا وہ طریقی دی سبا طرق. قرآن قیامت ثابتی سنگا اول طریقہ دا قیاس الاعادت علی الخلق ابتدان. اول پیدائش شاہ کرے اللہ دویم پیدائش کو لیشی کن قیاس پیو کے مخ کے شکانو قادر نسم قادر دے کر دیر آیتون کی دا طریقہ دا. دویم طریقہ قیاس الاعادت علی خلق السماوات والارض دا خاص اسمان نظم کے پیدا کی انہوں دوبارہ تاسو نیچی پیدا کولے سے. دریم طریقہ دا قیاس الاعادت علی احیاء الارض بعد موتہا باران اللہ تعالی ولی وہ چزم کا تازہ کی نو قیاس کا پری بانے تاسوم بیا دوبارہ پیدا کولی شکر دیو جن کم آیتون کی چھے دا باران ذکر دے دا زم کے تازہ کے ذکر دے انت اور پسیب یا باس بعد الموت ذکر دے. سلورم طریقہ دا قیاس دے عادی و باس فی الدنیا علی سبیل خلق العادت. یو سڑے بری دنیا کے اللہ مڑکڑی یا ایڈی رو دکڑی اگت اور بے روچت کی نو دلیل پیش کی بڑے بانے سے اللہ قادر دے شتاس با قیامت کی مروچت ہی کنا دغت امور خالق للعادت وہی صورت بقرہ کے 15 زائع قرار گلی اور صورت کاف کی راغلی آگے سرم اللہ ذکر دا قیامت کی ولا غزات سے قادر دے شدت تا دوبارہ جوان دی کول امڑ کول کولی شی نولے آخرت کی بیانی شی کولی شی. اور پینزم طریقہ سر اثبات دباس دے بالاستدلال بقدرت تعالی و ملکی و تصرف ہے. کل آیتونوں کے بس اللہ صرف والقدرت ذکر کی بادشاہی ذکر کی تصرفات نور پسی نتیجہ ذکر کی دباس بعد الموت. دیکھیں دا مطلب دے پتہ ہے قادر دے نہ بدے نہیں قادر سے. شپگمت طریقہ دے اثبات الباس والحشر بالقسم والحلف تاکیدن. وہ منکرین دباس بعد الموت نہ یوز القسم کرو سورہ نحل کی نہ اقسمون باللہ قسم پا اللہ سے دوبارہ جوان نشتا اللہ دائی پا مقابلہ کی سلور کرت ذکر کر. سورت یونس کے قل ای و ربی 53 کے. سورت مریم کے بھی فوربک لنحشرنہم تشبیت کی. سورت سبا کے قل بلا و ربی. سورت تغابن کے قل بلا و ربی لتبعثن. وہ مت طریقہ صدا ذکر دا آخرت دے پا الفاظ مختلفہ اصری شپارس طریقی دی داغیں دا سرنگی استدلال دے دے پارا کہ اللہ تعالیٰ اسے مختلف طریقوں سے ذکر کی ولی دا ٹولی طریقے وہ قیامت کی کر. یو دے لفظ دے رجوع الاللہ. دویم دے الرد الاللہ
یردون ردو الی اللہ. دریم دے مادہ دا حشر. سلورم دے لفظ دا جمع و دائی سیغے. پنزم دے مادہ دا باس بعد الموت. شپگم دے دا بعثرنا فعل ماضی بعثرا بالکل لاندے باندے کرشی خور دا لاندے نہ روچت کی باندے واچے دے تا بعثرا ہو. وم چرے مادہ دا نفخ فی الصور شپیلے کی قلب کی دا باس تپارا. اتم چرے علی عادہ پنزو طریقوں سے عادہ ذکر کرے دوبار جن. نام چرے مادہ دا لقاء اللہ تا پیش کے دل اسی غیر داغی. لسم چرے مادہ دا اتیان ذکر کی آپ پنزلس طریقوں. اتیان نمراد اتیان اللہ اتیان یوم القیامہ. یو لسم مادہ دا اخراج روباسی بے لزمہ کینا. دو لسم مادہ دا سیرورت مسیرون الیہ المسیر یسیرون تسیر الامور. دیا لسم وعدہ بالباس بعد الموت قرآن کی پنزوس کرت روی. سوالسم مادہ دا احیاء بعد الموت سپارس کرت روی. پنزم اخبار دے پریبانی سے قیامت قریب دے صدائی سلو رجوح دے. سپارسم اخبار دے بقیام الساعہ کہ قیامت با قائمی مقامی. دا شپارس تعبیرات پر مختلف طریقوں دا اصل کی صفات کی دپار دا قیامت. پنزم تعبیر سرے تسمیہ بالاسماء الکثیرہ دری دیر سے اسماء سلاسون و سلاسون. دے سرسرنگی صدق دا آخرت ثابتی ولی دل تحری ونم موافق دے دا مسمع سرا کہ دا کار بابا قیامت کی خام خاکی یوم الدین ہوتے ویلے آخرت ہوتے ویلے یوم الاخر ہوتے ویلے یوم القیامہ ویلے یوم عظیم الساعت ہوتے ویلے یوم مشہود یوم الحسرت یوم البعث یوم الفتح فتح نمراد فیصلہ بیا یوم الفصل بیا یوم الحساب یوم الطلاق. طلاق مصدر دے بار تفاعل الطلاقی یوم سر مخامخ کے دل عملون سر مخامخ کے دل. آصفہ و تویلی نزد آفت یوم الجمع یوم علیم یوم الوعید یوم الخلود یوم الخروج. دوشتم الواقعہ درشتم تغابن سریشتم الحاقہ پنجشتم القارعہ وگشتم یوم عسیر وشتم یوم عبوس اتشتم یوم ثقیل. یوکم دیش دیال یوم الحق دیشم دے طعامت الکبرى بی آفت بی. یو دیش دے الصاخا غگون بکرنی. دو دیش دے الغاشیہ دری دیش دے الیوم الموعود سورت بروج کی. خشپگم تعبیر دے تفصیلی حالات تفصیلیت قیامت دائے حیبتنا اور دا اخبار دا اللہ تعالیٰ دے یقینی اور دا اید پارا بیٹی رایتنا اور سورتنا ہم ذکر کری. اگر چھپائی کا حسر نہیں سے نورم نائنا لاوشتر ہے. دا اصول اربعات تیر شل دیتا ایمانیات ہوئی خالص ایمان. یو پینزم اصل در اشپک اصولنا ہے الجہاد فی سبیل اللہ. ورے کہ فرق دارا مخکنی سلور چی منگا علاقہ اصول دی غارکان دی دپار دے ایمان. جہاد انفاق اصول ندی فی نفسی. ہم پڑے گی وہ مسئلہ ایمان بالجہاد ایمان بالانفاق سرا حق دے پدی وجہ دا اصولی مسئلہ ہو کر دے دا لیکن ایمانیات کو داخل وکر
لیکن دا مستقل ولی ذکر کئی دا ذکر اگر کدا دا اصول نہیں لیکن ممد دی دا پار دا اصول اللہ چکم ایمانیات را لی گلی دی دا پار را لی گلی چے خلق تدا اور رسائے کر دا غیر سولت جہاد ہوئی خرچ پیو کے اغیت انفاق ہوئی یہ جہاد چرے حقیقت شرعی عام دے جہاد عام دے قتال خاص دے جہاد خارا عمل تو ہی چپا نفس بانے گرانی لیکن تعلق لدی دو اصول ایمان سرا زان کڑاول دا پار دا ایمان بس دے جہاد ہوئی ایو جہاد دے پا عرف کی عمل متعدی للغیر استعمال دخل قوت دید پارا سے مقابل سڑے منقاد شی لگر ہر یو دین ہر مذہب چرے دائیں مدار دے پا جہاد بولے اخبر مسئلہ خوری گنا ہر یو وغی دائی جہاد مولی لیکن زمون دا معاہدین و جہاد شرعی بسی کم طریقہ چی قرآن ذکر کریا اور رسول عملی توسن تقولیا جہاد مسئلہ کے ماں اول کیو کتاب لکلو چکل دا حروف سر جہاد شروع کے دا اور پاک وقت کے پدے مل کیوں دا دہریت چاہے دا سوشلسٹ ویلے کے دا داغی لوی شور شغب شورو ما اور رسالہ لکلو سیرت العظمی ازمان بندول ان دسیست سوشلزم دارنگی اور رسالہ لکلو ترتیب الجہاد نپائے کہ ام بین ہی دا قرآن پر طریقہ نپائے کہ سو سنت اور سو اقوال دا فقہاؤ عام ذکر کرو دل تو صرف دا قرآن پر ترتیب سر ذکر کرو ات بابو نہیں پائے کہ اول باب کے اقسام دا جہاد سے پا قرآن کی ذکر دی جہاد ہوں لغتاً نفس کوشش تو ہوئی کر نہ خودیری طریقی دی بلکہ کل کوششی پا باطل طریقہ قرآن دا مانا لغویم ذکر کرے ان جاہدا کالان تشرکا ایو جہاد شرعی دے مخیہ بیان شر جہاد پمانا شرعی قرآن کریم کی دودر شرط ذکر دے مانا لغوی سر صرف ہو کرت ذکر دے یو باقسام و جہاد کی بیا قتال دے قتال قرآن کریم دا مومنان پر صفت کی سلور شپیت کرت تراوڑے گوردی کی وہ حکمت اشار دا جہاد دودر کرت ترے اور قتال سلور شپیتر ڈبل شکن اشار دشی اہم پانواؤں دا جہاد کی قتال دے ادا قول دا خلقو دا قرآن نا خلاف دے وی پا دین کی وینت ہوئی اول نشتا ولی نشتا بدر کی احد کسی شوئی وزائیں آفت کے اختش ول دا قرآن مقابلی کی اور دا جہاد دا قتال مقابلی کی ادا بین ہی دا انگریزان طرز دے اللہ قتال ذکر کی ڈبل دا جہاد یہ جہاں ٹھیک دا دعوت ان کی پا کتابن ان کی پا تعریف اور تدریس بان ان کی لیکن قتال دا دین زیاد اہم دے دریب یا تقسیم آغاز ذکر کرے منگا پا دو حیثیتون سرا یو حیثیت دے بے اعتبار ما بہل جہاد جہاد بے ای شے تو سب آنے بکے یو جہاد دے باللسان ہر دعوت دے نظمی نصری کار سی تقریر نہیں ترغیبات دی اگر تو جہاد باللسان دویم جہاد دے بالنفس اگر معاندہ باطل اللہ پزڑ کے ہر باطل نما نفرت کے دریم جہاد دے بالمال چاہے تروس انفاق فی سبیل اللہ ہوئی
سلورم جہاد بالقرآن سورہ مکی کی راضی وجاہدہم بہ جہادا کبیرا جہاد کا پر قرآن بیان والو سر غٹ جہاد ولی چکو قرآن نی رسولی ناس قتال خو نے کی کنا دا جہاد بالقرآن بیا اہم دے دا قتال نہ پہ اعتبار دا سبقیت اگر چر قتال پہ وقت کے بیا قتال اہم دے خو مبنا دے قتال خو پہ جہاد باللسان دا کنا چمخ کی وخل کو دا قرآن بیان ہے توحید بہتا بیان کی اسی بھئی جہاد نہ لگے ٹریننگ بور کے یہ صرف وسلو ٹریننگ ورک کی اور بس یاد دولی گی کلام تمٹ شوئے پلان کے شہید شو حال دارے کیا عقیدہ خراب ہوئی نہ مخ کی ٹریننگ ورک ہے دا توحید دا ایمان آغا حاصلی پا قرآن جاہدہم بہی جہادا کبیرا پینزم الجہاد بالدفاع اور توئی جنگ نشکو لے ناصب پا مورچہ کے ہوکی نہ کنا تکسیر ہو کر جماعت شپگم جہاد بالرباط و توئی رباط کیوں مانسر اصولوں ساتے رجاد دپانا ادویم طریقہ صدا کنڈون دا اسلام اور دارنگ دا مسلمانانو دا لخکر سوکیداریو کے مرابط فی سبیل اللہ سوکے کو ان کی تو ادام دلوی ثواب وم دے جہاد پا نفس قوت وہ سمانا اسباب و مواد پیدا کول دا پار دا جہاد جہاد پہ جب بانے کہن علم والا اجزا کا کتابوں والا پیدا کا زان سرگرزو کا جہاد بمانے قتال چکے نعدوا لهم ما استطعتم من قوت اے پر ٹرین ہوں گے وسلے پیدا کے خذو حذرکم واتم دے جہاد بالقتال اخ معروف دے فلقاتل دا تقسیم و لحاظ بد تقسیم نے باعتبار من یجاہد بضدہ اگر تو یہ فرق ضالہ باطلا ناغا پنزری مخ کے اتو دا پنزر اتو پنزر سو ڈوڑائش میں دیالس قسم الجہاد آسنگ اول فرق المشرکین قاتل المشرکین دویم فرقی دا کافرانو عام کافران ایمت الکفر دریم المنافقون خواہی سرا قتال نشتر ٹولو سرا بلکہ جہاد دے قتال دا منافقان سرا شرے اب سورت نساء کی جدا اقسام راضی کہ دو قسم منافقان شترے اگی سر قتال کول شے اغسو کی خارجی دار اسلام سلورم فرقی باغیان یہ مسلمانی لیکن باغی بغاوت کی دا امیر المومنین برابر خبر دا امیر المومنین بریو کفاجری داغان بغاوت کول چیز دا گناہ اکچاو کو بغاوت نے جنگ و سراو کے دید قتال ہوئی ہاں دیتا جہاد سے من وجہ ہوئی کل جا بغی پری نمس بیا معاف دے گا ہاں بغی والے جائزہ حدیث کرائی لان تراؤ منم کفرم بواہن عندکم من اللہ فیہ برہان کتا سولی دے چی دا بادشاہ کارا کافر دے بیا ٹک دا بغاوت تکوا دا خویو بابو دویم باب کی فضیلت الجہاد والمجاہد والشہید ودائی تسلح آئی گڑی رہا ہے تنہیں دریم باب کی ذکر دا فضیلت الجہاد اسباب جہاد نمرادے کی قتال گورو قرآن و سنت گواری پدے
کہ قتال چرے دا دو قسم دے، فرض عین و فرض کفائی. قرآن کریم کے دے آیتون دوارا قسم شتا، نفس فرضیت دپار خو اوامر شتا، قاتلو قاتلو قاتلو، نبی تو یہ قاتل. اور دارنگے دے فرضیت دپارا سبب سشیر اغدارے سے طاغوتی قوتون غالب شی بیا فرض دے پتاوانی قتال. اور دائر پارا بیا مختلف کیفیات قرآن والاسباب ذکر کئی. آیاتون رسو برازی قرآن کریم کے تقسیم نہ پارا. یو آیت یا الذین آمنوا خذوا حذرکم فانفروا ثبات وانفروا جميعا. ثباتن کی اشارہ دا فرض کفائی تھا، جمیعاً کی اشارہ دا فرض عین تھا. در نور آیتوں پائے کہ تقسیم نہ پار راضی. اب مسجد حرام کی اور طالب و کتاب اور سر کلم کو لکھا کتاب تمام بیا رواستن جہاد کو موضوع دا دلیل پریبانی چھ سعودی جہاد نہ رستو نے کتابوں نہ دائے نہ ضبط کئی. تعریف تمائے میں حضا مسموح لکم الان بے روز کی دلی اجازت سے آگئے اور بالکل رکاوٹ ہونی چاہیے. کتاب کی ماں قتل نام مصنف لکھلو چھے جہاد بقسم دے، یو فرض عین نے بل فرض کفایہ نے در آیتوں نے لکھلو. مارتے دے کہ سلورم آیتوں لکھا کم آیات نہ دامے اور خذو حذرکم وان فانفروا ثبات وانفروا جميعا. میں داغا نہ پاتشے بے امان تپسون شروع کر قرآن پبارکی جہاد دے دا دو قسمہ فرض کفائی اور فرض عین. قرآن کی سلور آیتوں نہیں پڑھی، بعض جذبی والے کر اور جذبہ پا قمقل سڑی بانے ہمیشہ دارا دی چکل یو مسئلہ مخی تیکنی یوا پاغے کے دے دا سی اختتام طور سی جی بیان پر نور سبا نظام نہ پوئے گئی. بائک زی لگا مجاہدین دے دور کے ٹھیک دمونگے دعوتی تعاون کو وکل آئی رحد نور تیر شی وہی منگا پاکیدانا منو چدا فرض کفائی دے نہ ٹول فرض عین دے. فرض عین دے نسام مور اپلار کور کے ہولے نا سیام زان سر راک کر دس پاگلان. قرآن وہی شداد دو قسم دے ادیو دا قرآن نہ خبر نہیں گنا منگا ذکر اور توائیو چرا تبلیغیان و پشان طالبان دا کارمو باسے اگی تبلیغ لو باسی نو بس سبق تینا پاس یو طالب بروانی پا کتابونو کی ادیب ہے جہاد لبوزی ٹرین میں پئی کوئی نہ بس کتابونو تی پادش اولی داوی فرض عین دے دادو منہمک شی بیو مسئلہ کی بل کار روان کی و علم خود دینا مخ کی فرض دیوائے اور دا فرض کفائی ٹک دا علم ہی پائی کہ بعض قسم نہ فرض کفائی لیکن آ علم مقدم دے پدے باندھ قتال لٹی دا ٹریننگ میں کوائے و علم دا دین دا ٹولنا اہم دے مسوار جہاد ندا پنور مسائلو کم پکاری گی. سلورم باب کے ذکر دا فوائد دا جہاد دا مقاصد. فوائد نمراد دیں دنیای فیدی اخری خام خواہ اشتبہ کے دنیاوی فیدے پا قتال سرا حاصلی کی بے فیدے کار نہ رہے. جارحیت دا مقابل سڑی ختم شی فتنے پائے کہ ختم شی لا تکون فتنہ. مستضعفین خلق دی کمزوری پا کشمیر کی آبل دے اگر دشمنان دلاس نخلاص شی کنا اعلان کلمت اللہ شی امتحان شی پا مومنان باندے نورم میرے فیدی دی قرآن ذکر کری. پنزم باب دے مقابل آئے کہ قبائح و ترک القتال فی سبیل اللہ
کله چې قتال فی سبیل الله پریږدي نو دا هغه نسمه بده پیدا کی دا یو خوا تیر شي دا مخ کې فائدې چې په قتال حاصلې دي کله چې قتال پرې دنا فائدې نه پاتې شي لیکن نورم پائے کے نقصانات یو دی ځان تباہ کو لا تلقوا بأيديكم الى التهلكة معنی بترک القتال والانفاق تباہ وشی کا سخلق جائی قتال نہ تختیدلو نہ اللہ پہ مر گرا اس وقال لهم الله موتوا عبرت کے والا نورم دا سے دلائل دی پریبانی سے پترک د جہاد کے اور پترک د قتال فی سبیل اللہ کے بنی اسرائیل دا ترکڑو نہ حیران و پریشان شول اور فسق و فجور پر کرا گئے دا دلال کی پریبانی سے ترک د جہاد سبب دے دپار د ډیرو قبائل شپغم باب کی من ذکر کرے بیا شان و امیر الجہاد اور دارنگ صفات داغو صفات المجاہدین دو فصل کی اول فصل کی دارے امیر دپار سبکار دپائے کہ من دو قرآن نے ثابت کری چی مجاہدین دپار دا امیر ضرورت تے واقع بنی اسرائیل کی دا اشارہ دا گورا دیکھیو امیر المومنین دلوے ایو نفس امیر دے پار دے مجاہدین امیر المومنین شرط پا اوقت کی چتاسو جہاد ابتدائی کا ہے ارادوں کی مسلمانان چ پہ ملک بانے حملہ کئی کافران پا ملک دیل امیر المومنین پکار کہا سن کی کن ایو دے جہاد دفاعی ورتا ہوئی لیکن اس عام جہاد دفاعی دے کافران عملے کی ہوں تو لگی جہاد کے دے پار چاہی دفشی دید پار امیر مومنین تا جد نشتا چاہی کم دے پمل کے امیر نشتا ولی جہاد کا ہے شبہ کی خلق نہ بس مجاہدین و فرقی دا پار امیر مقرر شدہ پورا رہے گا دویم خبرہ وجوب طاعت الامیر دا خبر منل ضروری ہے دریم صفات و انتخاب الامیر امیر ویسنگ پکار نے مادار نہ بلکہ زاد و بسطم فی العلم والجسم کہ علم ڈیر فراخی فراخ زادہ بسطن فی العلم بستہ ڈکی دا کتابوں بستہ نہ زادہ اور سربیہ ہے وزے کو فراخی دا پہ علم کے او فراخی بیا زیادہ دا نور نہا عالم الناس تے اور جسم کے جسم ظاہری باطنی دوار تو اشارہ ظاہری جسم دائی چین دامون برابری اور دارنگی باطنی جسم سی جسامت ہوئی شجاعت و جرات تو صبر و استقلال تھا سلورم بیا دادا چیدہ امیر فرائض سری دا اخلاق و دا اعمال چکم اللہ اخبر نبی تخولیوں امیر وہ پدی اعمال بانے پدی اخلاق و عمل کئی فاف وانا مستغفر لهم مشاور مرگر نہ غلطیو شی ما فیرے و تکی بخانے والا غاڑی خود جماعت نہ بے شڑی نہ بلکہ مشورے بتیالی بعض مجتہدین دے دور ہوئی وزا امیر مزما مشورے تاجت نشتا قرآن نہ خبر نہیں غریب کرنا اسدان تو شیخ القرآن نبی صلی اللہ علیہ وسلم امیرو دے ٹھلو مراو امیر دے واغت اللہ چشاورہم فی الامر مشورہ بکے دیتا اخلاق النبی ہوئی بل اخلاق ندان ما کان نبینا یغل غلول بنا کئی دویم فصل کی فرائض المجاہدین و صفات المجاہدین نصب بکار دی صفات بکار دی یشری نفسہ یشرون الحیات الدنیا یظنون ملاق اللہ قالوا ربنا افرغ علینا صبرا دا دعاگان ولیلی صبر استقلال وغیرہ دی دوی فرائض و صفات المجاہدین وم باب دے احتراز
آکم کارون دی چ مجاہدین لا فرض دی شای نوزان ساتھی لیکن باطل مقابلہ شکے خالے کی کہ تو پرہیزم کہہ کن پرہیز آگ کارون رمضان ساتھی شاہ مستلزم دی دپار د حزیمت آغا سری سورت آل عمران کے امگا ذکر کو چاخری باب د سورت آل عمران چھرے نپائے کی ذکر کری تقریباً وہ دیر شخلا وہ لس اخلاق چدا ناکار سیدنے دے نظام ساتھ ہے اور خواہ اخلاق و نظام متصف کے پائے کی بازداری ما وہن ما ضعف ما سکان دا کارون من کہ این نہیں کری تنازعات و تنازع کے فشل ودر کی راشی دنیا بن طلب کو ہے میں یوالیم یوم ازن دوبارہ ہوں شاکہ ون دشمن تا دے ٹوٹ دو امور تحذیریہ ہوئی کہ دن بدان ساتھ خاص قرآن کریم فرمائے لی کہ وہن نظام ساتھ ہے فما وہن لوی ناکار شید وہن ذکا حدیث دے در رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لی نزدیدہ انتدہ علیکم الامم چدا امتون مراد دی امریکہ برطانیہ وغیرہ تی تو امم آئے غسم زان تو امم ہوئی امم متحدہ ملل متحدہ دعو پیو بلوان یو اوازونو کی ساس مقابلہ کی یو بلتا شرازے تیار نوڑائے دے چخروئے کا قطداء الاکلت الى طعام لیکن چھ دسترخوان کی خودیشیو مرگر آواز کی رازے گا نہ روڑائے نہ خورے ہوگی نہیں سر آئیش ضرور خورگا دغ سے بدا کافر ساس مقابلہ کے راجم کی نوڑائے بور تخکار ہے صحابہ کرام معرضو کہ یا رسول اللہ امین قلت اندار قلت دوجی وینا وقت کے بتاسو ڈیریے دنن پر نسبت قلت بنی کثرت بئی برائے نام مسلمانان نن پر دنیا کے یو ارب نہ زیاد شی یو ارب و 15 کروڑ ترسیل لیکن وہن بل شیرے وہن با پتاسو کے وائش والی شیوان سی صحابہ مل وہن یا رسول اللہ من اسباب الوہن اغوی حب الدنیا و خوف الموت بس دا دنیا مینا بدر کی رائشی اور دا مرگ نہ یری گئے ذکر جہاد و قتال بن شے کولے اقتدار منخوخی نعام دا دنیا دا صدران مدران دا اسلامی ملکونم دا غسی دی دنیا خوخ دا اقتدار خوخ دے چر زمان اقتدار بخراب شی وہ یہی تو چھ سوائے بس منگے منو امریکی تو یہ منگے منو اتم باب کے آداب الجہاد مکی منگے رسول ادب پکائے دا آداب چے بیا قرآن و حدیث دوار راجم کے نو کتاب ترتیب الجہاد کے ماں ڈیر زیاد نکلی دلتا صرف قرآنی طریقہ باندھی اول ادب سرے اخلاص نیت دویم دے احتراز قتال بمسیر حرام کے نشور ہو کا ہے درے مدب دارے سے تقوی بزان کے پیدا کا ہے سلام دارے پا قتال کے وقت تشدد کا ہے پینزم دارے دا غدر دا خیانت دا معاہد نمدان ساتے ہیں پکم دارے صلح تب میلان نکے دا جبن دا وہن دا واجی کاغی ہوئی شرازے چھ صلح کنو بیاو کا خیر دے وم دارے قید قول بنا کوئے بلکہ راول ببینے تویا ہوئے اتم دارے حاکم معاہدین چیدائی سرب وفاق کوئے اہل زمام السامنین نہم دارے تاکید دے پا مقاتلہ و دائیں پا تعابے ہو کے فقت المشرکین حیث وجدتم لسم دارے امن باور کے حربی لا اور خیانت بوسن کے بوقت استجارہ کی خدا اللہ پا کتاب بانے میں خبر ہے حتی یسمع کلام اللہ یو لسم دارے لخکر با دا مداہنین نہ پاک کوئے لکہ توالوت چرے امتحانوں کو گنا نہ پائے کہ صرف 342 کسان پچان کے وطل نہ ٹوٹ چرے خیرن
دولسم ادب دارے حکم شریبہ نافذ کوئے پا قیدیانوں کے دیالسم دارے چھ دمانزے اہتمام بکوئے بغد قتال کی شریف طریقہ بانے میں ادا کوئے سوال لسم دارے چھ اللہ بڑی ریاد ہوئے دشمن مقابلہ شکے پین لسم دارے آلات دا حرب تیار اساتے آخری تتمہ کی مالی کری دا جہاد اہمیت دے نمالمی چھ اللہ مستقل سورتوں نے دل را لگلی سورت انفال سورہ توبہ سورہ محمد سورہ فتح دی مسئلے نازل شی اور قرآن کریم کے دا جہاد دا ٹریننگ دا پارا تیارے دا پارا مخکن امور ثلاثہ ذکر کری یو تہذیب الاخلاق ہوئی تہذیب النفوس مجاہدین پاک پکار دی پاک چی عقیدیم پاک اخلاقیم پاک دویم دلیل کورون تدبیر پکار دے شرعی چی پا ملک کی شرعی قانون کو جاری کر سلورم سیاست مدنی پکار دے شرع مطابق ادا ٹول سورہ بقرہ و سورہ نساء کی اور قوانین ذکر دی دجات دپارا سورت انفال کی امور انتظامیہ دار انکل چھ ملک فتح شی مرگری ڈیر شول مرگری ڈیر اسن چھ اس پدی کی شیطان چرتا فتنہ پیدا نہ کی فساد داغے دا بچ کے دل دا پارا سورت حجرات پا کی نافذ کے جو سورہ حجرات کے راہ سے وہ قوانین خود لی کہ مینس کے بے انتشار نہ پیدا کی تفرق بن رہا ہے قرآن سے خیست سیاست پیش کرے بہترین